السلام علیکم، تہاڈا ویر شفقت باری، میں صدقے میں واری۔ عبدالرؤف لہری گھنیاں دیاں دا آہندا پیا وی پنجابی دے وچ نا ایہہ خبراں دسدا اے۔ ایہہ خبراں دے وچ جیہڑے کوئی پنجاب دے اگے پچھے جیہڑے کوئی اپنے حالات ہن، اوہ دسدا اے۔ تے آہ موسم دے پاروں وی دسدا اے۔ ایہناں دی اج آپاں خبراں سننیاں نیں۔ کوئی تھوڑا بہتا ہاسا، کوئی چنگیاں ماڑیاں جیہڑیاں خبراں ہون، ایہہ بھراواں نوں چنگیاں لگسن، سانوں تاں بڑیاں چنگیاں لگدیاں پئیاں نیں۔ تے رؤف لہری، سناؤ سانوں پنجابی دی خبراں۔ ایہہ ریڈیو گپستان اے، نیچے انڈیا، اوپر پاکستان اے۔ ساڈے کول دن دے 8:50 ہو گئے نیں، تسی اپنی گھڑیاں نوں اگاں پچھاں کر لو۔ کل دی اخبار وچ آیا کہ ساہیوال دے قبرستان وچوں 35 مردے فرار ہو گئے نیں۔ پتوکی 10 پکڑے گئے نیں، 25 سینما ویکھن چلے گئے نیں۔ پتو والے نے کی کم کیتا اے؟ جہاز کرائے تے لیا تے مردیاں دے پیچھا کیتا۔ مردیاں نے کی کم کیتا اے؟ سمیت سینما لے کے اسمان نوں چڑھ گئے نیں۔ پتو والے نے مردیاں دا پیچھا کیتا تے مردیاں نے آکھیا کہ ہماری قبروں میں ایئر کنڈیشن، VCR اور پکھے نہ لگائے گئے تے اسی واپس جان توں انکار کر دیساں۔ کل ہلے دے وچ گلاب جامن اور لڈوآں دا جھگڑا ہویا، جلیبی شرم دی ماری تھال دے تھلے وڑ گئی۔ کل گھمیار پور دے کھوتیاں نے اعتراض کیتا کہ ہماری کھوتیاں نوں اچی اڈی والی جتیاں اور لمے لمے پراندے نہ دتے گئے تے اسی پھک کھان توں انکار کر دیساں۔ کل پتو دے وچ اک بلی نے روڈ دے اتے پیشاب کر دتا اے، جیہدے 15 کلومیٹر سڑک تباہ ہو گئی اے، ٹریفک بند اے، آن جان دا کوئی ذریعہ نہیں۔ جناب، کل کچھوہ اور ڈبل میڈک کے درمیان کرکٹ کا ایک میچ کھیلا گیا۔ کچھووں نے پہلے بیٹنگ کرتے ہوئے مقررہ 50 اووروں میں 120 رن بنائے اور ان کے تمام کھلاڑی آؤٹ ہو گئے۔ میڈک نے بعد میں بیٹنگ کرتے ہوئے مقررہ 50 اووروں میں سکور پورا کر لیا اور ان کا کوئی کھلاڑی آؤٹ نہیں ہوا۔ اس سے معلوم ہوتا ہے کہ انہوں نے امپائر کے ہاتھ بندھے ہوئے تھے۔ اک بچہ جیہدی عمر تقریباً 180 سال اے، گل اچ بدامی رنگ دا کرتا سو، پیراں زلفاں سو، سر تے جتی بنھی ہوئی سو، اکھاں تے عینک لائی ہوئی سو، کچھ اچ بندوق پائی ہوئی سو۔ ماں دے ناں موم بتی، پیو دے ناں ڈیوا اے، جیہنوں جل جاوے حقے دے پھل اے تن دیوے، سانوں اوہدی کوئی ضرورت نہیں۔ ایہہ خبراں تہاڈے کناں سوٹے نال تنیاں جا رہیاں۔ موسم۔ موسم دا حالات جی، کل جناب ساڈے کول بارش ہوئی اے تے جناب ساڈے نال اے ہلا، اوہدے وچ گوڈے گوڈے جناب گڑا پیا تے کئی بندے شدید زخمی ہو گئے نیں تے کئی بڈ گئے نیں۔ جناب لالا جناب جیہڑا ساڈا بیلی اے، اوہ پٹھیاں توں چھٹی کر گیا، اوہنوں وی کوئی اوتھے گڑا ڈھکیا اے۔ ہاں۔ تے اوہ ہن جناب پٹھے پاون والا بندہ کوئی نہیں لبھدا پیا۔ ڈاکٹر صاحب ہوری ساڈے مگر ہن، یا لالے نوں لیاؤ تے یا آپ پاؤ۔ چلو جی۔